الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب پڑھیں گے الصلاۃ صحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور العينين وعلى آلك وأصحابك يا جد الحسنين تیری عید کے علاوہ کوئی آرزو نہیں ہے تیری دید کے علاوہ کوئی آرزو نہیں ہے میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے تیری دید کے علاوہ میں لکھیے مقبول بارگاہ حق ہو نہیں سکے گی نا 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 مقبول بارگاہ حق ہو نہیں سکے گی جس بزم میں محمد کی گفتگو نہیں ہے تیری دید کے علاوہ حسن و جمال کے ہیں پیکر جہاں میں کتنے حسن و جمال کے ہیں پیکر جہاں میں کتنے لیکن تمہارے جیسا کوئی خوب نہیں ہے میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے تیری دید کے علاوہ تیرے نام پہ جیوں میں تیرے نام پہ مروں میں حضرت پیر
سید جماعت علی شاہ محدث علی پوری رحمہ اللہ جدو غازی علم الدین شہید دی نماز جنازہ پڑھنا واسطے آئے نا تے مجمع نو چیر دے ہوئے مرید اگے بدے تے غازی صاحب دے چہرے تو کفن دا کپڑا ہٹان لگے سید زادہ بولیا فاطمہ علی دا جگر دا ٹکڑا بولیا جماعت علی شاہ بولے فرمایا مریدو ٹھہر جاؤ علم دین دے منہ تو کپڑا نہ ہٹاؤ پیرا تو کپڑا ہٹاؤ اور محمد دے غلام ترکھانا دے منڈے دے پیرا تے اج فاطمہ دا بچڑا اپنے ہونٹ رکھ کے دسے گا جڑا محمد تو صدقے تے قربان ہو جاندہ ہے نا وہ پوری امت دا امام ہو جاندہ ہے تیرے نام پر جیوں میں تیرے نام پر مروں میں تیرے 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 نام پر جیوں میں تیرے نام پر مروں میں بس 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 تیرے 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 نام پہ جیوں میں تیرے نام پہ مروں میں میری اس کے بعد جانا کوئی جستجو نہیں ہے میری آنکھ پہ معانی اور شعر دیکھیے گا میری شہرتوں کا ہے بس تیری نعت ہی حوالہ قبلہ بابیو علامہ جاوید صاحب جڑے خربوزیاں دیاں ریڑیاں لا کے کھلوتے نے جڑے گول گپیاں دے ٹھیلی لا کے کھلوتے نے کی خیال ہے وہ ساڈے تو گھٹ سونے نے ساڈے تو ود سونے نے قبلہ سانوں کو سرخاب دے پر لگے نے کہ بندے نوٹاں دیاں گوڑیاں ساڈے تو باری آندے نے ایک کوئی وجہ ہے میری شہرتوں کا ہے بس تیری نعت ہی حوالہ تیری نعت گر تیری بات گر نہ ہو تو بیٹے آباد رہو تیری بات گر نہ ہو تو میری آبرو نہیں ہے میری آنکھ پہ معانی خالق بھی ان کا واصف مخلوق بھی ثناگر تاجدار ختم نبوت تانوں صرف ریمائنڈ کروانا سی کہ بابا جی خاتم رضوی صاحب دے عرس دے دن آ گئے نے تاجدار ختم نبوت یہ بھی ساریاں نے اپنے ہتھاں دے درشن نہیں کرائے چلو کوئی گل نہیں خوش رہو یاد کرو کہ کبھی سانوں مرن تو بعد تے چیتے آیا کرا کے نا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت خالق بھی ان کا واصف مخلوق بھی ثناگر ان کا ظہیر ذاکر بس ایک تو نہیں ہے میری آنکھ پہ معانی تو جو روبرو نہیں ہے تیری دید کے علاوہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء حق اہل
سنت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ صدر محفل محترم المقام عزت مآب خطیب شولہ نواب حضرت قبلہ علامہ مولانا قاری جاوید اقبال صاحب رضوی دامت فیوزہم چمک دے دمک دے نور پار اور ضیا پاش چہریاں دے نال جلوہ فرما اسٹیج دی زینت علماء و مشائخ و شیوخ اہل سنت کثرہم اللہ تعالی بانیان محفل مہمانان گرامی قرب و جوار تو تشریف لے کے آنے والے محفل سعید دی رونق نو مزید تو بالا فرمان والے اور ایس ڈبے اپنے قومی شناختی کارڈ دیاں کاپیاں پان والے جڑے مسکرائے ہو تہاڈی کیا بات ہے، جڑے نہیں مسکرائے تہاڈی دو باری کیا بات ہے، کیا بات ہے۔ بندگان خدا غلامان مصطفیٰ دریوزہ گرانے درے آلو ازواج و اہل بیت و اصحاب و اولیاء سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، اج ایک مرتبہ پھر میں تے تسی محترم المقام عزت مآب معروف سماجی کارکن میرے دیرینہ اور انتہا درجے دے کرم فرما جناب رانا رفاقت حسین صاحب سلمہ اور انہ دے برادران گرامی انہ دے پانجیاں پتیجیاں دے بلاوے کی اسی سارے اکٹھے ہوئے ہیں۔ اللہ کریم جل شانہ اس پورے خاندان دی خیر فرمائے، انہ دی بھاوج ساری بہن اللہ نو پیاریاں ہو گئی ہیں، اللہ پاک انہ دے درجات بلند فرمائے۔ میرے دوستو انہوں نے اس دفعہ اس خواہش کا اظہار کیتا ہے کہ اس باری نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان و عظمت پڑھنی جے تے پڑھدیاں سانو نا مدینہ شریف چو ڈائریکٹ گوجرے نہیں جے لے آنا رستے ایک چکر اسی بغداد دا لانا چاہنا ہے۔ سمجھ گئے ہو؟ دو تین دعاواں کر لئیے، اللہ پاک جل شانہ اس سیکٹر جتنے بے اولاد نے سب نو صاحبان اولاد بنا، جتنے بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرمائے، جتنے مجبور بے کس بے بس نے اللہ سب دیاں مشکل کشائیاں فرمائے۔ میرے نبی دے میلاد اور تاجدار بغداد دا صدقہ اللہ پاک تانوں سب نو دارین دیاں برکتاں خوشیاں فرحتاں راحتاں استراحتاں عطا فرمائے۔ چلیے جی پہلے عرب شریف اتھوں پھر بغداد وال رخ کریں گے۔ تے رانا صاحب نے اس دفعہ ٹائم کھلا اشتہار ہے میرا لکھیا سی 1.5 گھنٹہ، تے میں انشاءاللہ العزیز کوشش کرنی ہے کہ کوئی بھی گل میرے موضوع تو ہٹ کے نہ ہوئے، تقریر میں شروع کرن لگا توجہ رہے گی کہ انشاءاللہ سینہ مدینہ بنانے وچ کامیاب ہوواں گا۔ اللہ اپنے پیارے محبوب نو قرآن پاک دے 30ویں پارے دی سورۃ الضحیٰ دی آیت نمبر 6+7 وچ ارشاد فرما رہی ہے، الم یجد کا یتیما فآوا۔ جڑے اہل علم لوگ بیٹھے ہو قبلہ حمزہ استفہامی ہے، لم یجد سیگا نفی جہد بلم والا ہے، ماضی کے انکار واسطے استعمال وچ یہ سیگا لے آیا جاتا ہے۔ کاف ضمیر مخاطب واحد مذکر والی ہے، یتیمن کاف ضمیر دا حال ہے، فآوا آوا ایوا ان تو مشتق ہے، یہ مطلب ہوتا ہے جگہ دینا۔ اللہ فرماتا ہے پیارے حبیب تواڈے رب نے کیا تانوں یتیم نہیں پایا تو پھر انہیں تانوں جگہ دیتی۔ ساڑھے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے آئے سن تو حضور دی ولادت تو تقریباً 6.5-7 مہینے پہلے میرے آقا دے ابو جان دنیا تو رحلت فرما لے سن۔ اللہ اس واقعے وال دھیان کروانا چاہتا ہے۔ اللہ فرماتا ہے پیارے حبیب کیا تواڈے رب نے تانوں یتیمی دی حالت وچ نہیں پایا؟ یاد رہے فتاوی رضویہ شریف وچ فتویٰ موجود ہے، حضور نو ترس کھا کے یتیم کہنا کفر ہے۔ کوئی امتی کو نوکر اپنے مالک تے ترس کھاوے چنگا جہا نہیں لگدا قبلہ؟ سرکار نو یتیم کہنا ترس کھا کے کفر ہے۔ ہاں یتیماں دا مان بدھاؤن واسطے آقا دا ایک وصفی نام
حضور دے اوصاف حمیدہ وچوں حضور دا ایک وصفی نام یتیم یتیماں دا مان ودھان واسطے کہو لکھ واری کہو سرکار نو یتیم قبلہ یتیم کی ہوندا ہے یتیم کہندے نے کلی چیز نہیں تنہا چیز نہیں اسی واسطے سیپ تو جڑا موتی کلا نکل آوے لوگ انہوں در یتیم کہندے ہیں اصطلاحاً یتیم اس بچے نو کیا جاندا ہے جڑا سن بلوغت نو نہ پہنچے کہ وہ والد دا سایہ آتے فتو دے سر تو اٹھ جائے اللہ فرماندا ہے پیارے حبیب کیا تھوڑے رب نے تانوں یتیم نہیں سی پایا تے پھر جگہ دیتی وہ جگہ کتھے دیتی کدی جناب عبد المطلب ورگے شفیق دادا جی دی جھولی تے کدی جناب ابو طالب آپ دی شفقتاں والی محبتاں بھری آغوش اللہ فرماندا ہے وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ اور تواڈے رب نے تانوں دوال پایا تے پھر راہ دکھائی ایتھے بڑے بڑے مفسراں نے گڈیاں الٹا دتیاں ویکھو نا رضوی صاحب نے تے انج تقریر کیتی ہے میں تے دیکھ رہا سی گام لے کے بندہ آ نہ جاوے سٹیج ول نو رضوی صاحب دا دفاع بھی کرنا ہے ہاں سچی مچی لیکن میں تے پھر دیکھو ہر بندہ ہن ٹیکے والا ڈاکٹر تے نہیں ہوندا کوئی ڈاکٹر مٹھیاں گولیاں والے بھی ہوندے نے مینوں ماڑا جہا حکیم سمجھ لو میں سرجن ورجن نہیں قبلہ لیکن انشاءاللہ گلاں میں قرآن و حدیث وچوں کراں گا کئیاں مفسراں نے گڈیاں نہیں گڈے الٹ گئے ترجمہ پتہ کی کردے نے کہندے نے دوال دا معنی ہوندا ہے گمراہ ہو جان والا ثلاثی مجرد دے باب ضرب یضرب وچوں اسم الفاعل دلل یدلل دلالتا فهو ضالب تعلیلا پڑھیا جاندا ہے دل یدل دلالتا فهو ضال ضلالت دا معنی ہوندا ہے گمراہ ہو جانا پٹک جانا رستہ گم کر بیٹھنا انہوں نے لکھیا کہ نبی پاک نو اللہ مخاطب کر کے ارشاد فرما رہے پیارے حبیب تواڈے رب نے تانوں نعوذ باللہ خاتم بدہن گمراہ پایا تے پھر راہ دکھائی اعلی حضرت فاضل بریلوی نماز پڑھا کے نہ پاک درست کر کے دکھے ہوئے دل نال دارالعلوم دے ملحقہ حجرہ شریفہ دے اندر آئے قلم تے کاغذ لیا پتر قلم کاغذ سے خنجری سی گئے نہ بولو اللہ دے ویکھ ہی جائے قلم کاٹا سی خنجری سی کے گستاخانے رسالت دیاں گلیاں تے شاہ رگا تے پھیر دیتا فرمایا بے حجاؤ حجا دے ساریاں حداں حجا دے سارے پردے لا کے بے حجائی دیاں ساریاں حداں کراس کر چلے ہو کی پہ لکھ دے ہو کہ مصطفیٰ پاک نو اللہ فرماندا ہے پیارے حبیب تیرے رب نے تینوں گمراہ پایا اور نبوت بھی بلا گمراہی کے رستے تے تر سکدی ہے جڑا آپ گمراہ ہو گئے امتیاں نو رستہ کی دکھائے گا لوکاں نے آکھیا حضور شاہ امام احمد رضا خان پتر چھڈو ہی نہ تاراں نو آؤ دل دیاں تاراں دلاں نال جوڑیے صدقے جاواں تے مدینے لے کے جاواں سونےیا ترجمہ کی ہوے گا فرمایا لفظ ضال دا معنی صرف گمراہ نہیں صرف بھٹک جان والا نہیں بلکہ راہ حق وچ راہ حق دی تلاش وچ سرگرداں ہون والا بھی ہوندا ہے اے دا ترجمہ اے کیتا جائے گا وجد قضا فہدا پیارے حبیب تواڈے رب نے تانوں اپنی محبت وچ خود رفتہ پایا تے پھر راہ نہیں دکھائی اونچی آواز نال بولو نا سبحان اللہ ایدہ مطلب پتر پٹری تے چڑھان واسطے بنڈل آف تھینکس آؤ چلیے میں قربان تے نثار جاواں ایدہ مطلب آقا کریم علیہ السلام دی عہد طفولیت دے میرے نبی دے بچپنے دے میرے نبی دے چائلڈ ہوڈ دے واقعات اللہ نے قرآن کریم وچ بیان کر کے سانوں بھی اپنی سنت بنا کے اجازت دے دیتی ہے آؤ میں سرور سروران دا بچپن پیش کراں قرآن و سنت وچوں اللہ دے پیارے حبیب دا چائلڈ ہوڈ سماعت کرے امام اجل حافظ ابو القاسم ابن عساکر دمشقی رحمت اللہ تعالی علیہ آپ دی عربی کتاب مستطاب تاریخ مدینہ تے دمشق دار الفکر بیروت دا چھاپا یہ چھوٹی جی کتاب رانا جی چھوٹی جی کتاب پتہ کسا کتنی ایک کتاب ہے ایک جبلا ایک جلد نہیں دو جلدہ نہیں 3 4 5 6 7 8 9 10 نانا 11 12 نہیں 20 30 40 50 60 70 71 72 73 74 75 76 77 78 79 نانا پوریاں 80 جلداں دی کتاب جے بندے کہندے نے بابے تے شے ہی کوئی نہیں بابے کی کر کے گئے او ظالمہ 80 جلداں دیاں حدیث دیاں کتاباں ترتیب دے کے پوری امت نو گفٹ کر گئے اور بابیاں کو کی کرانا سی ہے
आवाज में, मीठी आवाज में जिंदाबाद जिंदाबाद। ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। मैं कुर्बान ते निसार जावा तारीख मदीना ते दमिश्क 80 पार्ट्स विच 80 पार्ट्स विच 80 जिल्दां दी किताब मेरी जाती लाइब्रेरी विच मौजूद है। जिल्द नंबर 4 पेज नंबर 359 प्लस 360 उत्ते रिवायत मौजूद है। अनिल अब्बास इब्न अब्दुल मुत्तलिब रदियल्लाहु ताला अन्हु क़ाल क़ुल्तु या रसूल अल्लाह अलैका सलातु वस्सलाम दआनी इला दुखूल फी दीनिका अमारतुल नबुव्वतिका रअयतुका फिल महदी तुनाविल क़मर व तुशीरु बिस्बाइका फहैसु अशरत इलैहि माल क़ाल इन्नी कुन्तु उहद्दिथुहु व युहद्दिथुनी व युल्हीनी अनिल बुकाइ व अस्मअु वजबतहु हीन तस्जुदु तहतल अर्श औ कमा रफाकत हुसैन साहब की फरमाइश पूरी कर लवा जल्दी जल्दी। इन्होंने किया सी फोन थी जो तुसी ये कलाम पढ़ते हो साडा मजमा मस्त हो के शौक नाल सुनदा है, तुसी भी शौक नाल पढ़ते हो। एडी बड़ी गल कर रहे ने, जमानत दे रहे कहते तुसी भी तुहाडा स्टाइल दस रहा हुंदा, तुसी शौक नाल पढ़ते हो रज़ा पाक दा ते पाक कलाम ते साडा मजमा शौक नाल सुनदा है। आओ फिर पढ़ लईए। मैं कुर्बान ते निसार जावा हजरत अब्बास मेरे नबी दे चचा जान आका करीम दे हाथ चुम के एक दिहाड़ी कहन लगे आका जी कलमा ते मैं तुहाडा हुण पढ़िया है, मगर सच्ची गल पुछो ना मैं ते तुहानू पंघूड़े विच तुहाडीआं कुछ अदावां तक के अल्लाह दा सच्चा नबी मन बैठा सा। मैं कुर्बान जावा सारी कायनात मेरे नबी दियां गवाहियां दे रही है। नसीब सड़ गए ओदे जेड़ा मेरे नबी दी शहादत रिसालत तो मुकरिया ते दूर होया। मैं लिखे सारा जग रब ने बनाया तेरे वास्ते, सारा जग रब ने बनाया। जमीनों जमा तुम्हारे लिए, मकीनो मकां तुम्हारे लिए, चुनीनो चुना तुम्हारे लिए, बने दो जहां तुम्हारे लिए, दहन में जुबां तुम्हारे लिए, बदन में है जान तुम्हारे लिए, हमारे यहाँ तुम्हारे लिए, उठे भी वहाँ तुम्हारे लिए। फिरिश्ते ख़दम रसूल है शम तमाम तमाम गुलाम करम वजूद अदम खुदूस ख़दम जहाँ में किया तुम्हारे लिए। इसादत कुल इमामत कुल सियादत कुल इमारत कुल हुकूमत कुल विलायत कुल खुदा के यहाँ तुम्हारे लिए। तुम्हारी चमक तुम्हारी दमक तुम्हारी झलक तुम्हारी महक ज़मीन व फलक शमक ज़मक में ज़िक्र निशान तुम्हारे लिए। ये शम्स व कमर ये शाम व सहर ये बर्ग व शजर ये बाग व समर ये देग व ज़िफ़र ये ताज व कमर ये हुक्म जवान तुम्हारे लिए। अताए अरब जलाए करब फ़यूज़ अजब बगैर तलब ये रहमत रब है किसके ज़बर परब जहाँ तुम्हारे लिए। जिन्नो बशर के आठों पे हर मलाइकत पे मस्ता कमर न जुब्बा साज के कल्ब जिगर है सजदा कुना तुम्हारे लिए। न रूहे अमीन न अर्श मुबीन न लोहे मुबीन कोई भी कहीं खबर ही नहीं। जब रमज़े खोले अज़ल की नेहान तुम्हारे लिए, अज़ल की नेहान तुम्हारे लिए। जना में चमन चमन में समन समन में फबन फबन में दुल्हन सौदों में हन पे ऐसे में न ये अमनो अमान तुम्हारे लिए। खलीलो नजी मसीह सफी सभी से कही कहीं भी बनी ये बेखबरी के खल्क फिरी कहाँ से कहाँ तुम्हारे लिए। इशारे
سے چاند چیر دیا چھپے ہوئے خود کو پھیر لیا کہے ہوئے دن کو اثر کیا یہ تابوتاں تمہارے لیے سبب چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے لگا کے تلے صدا میں کھلے رضا کی زبان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء حق اہل سنت رائل از رائل کیا بات ہے چلو ساڈے تے پیار نہیں آیا جی رائل والیاں تے پیار آیا تے انہاں نے والی مسکرا کے دیکھ کے انہاں واسطے کہہ دیو سبحان اللہ جنی والی سبحان اللہ انہاں واسطے کہو کہ سارا ثواب انہاں دی دادکیاں نانگیاں نو آپا پیش کرنا ہے پھر کہہ دیو سبحان اللہ آقا لال دی روٹی کمان والے بندے نے کہو نا یار سبحان اللہ میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک دیو غلام تائیں تے کہہ رہے ہیں سارا جگ رب نے بنایا سارا جگ رب نے بنایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا تیرے واسطے ایک ایک شے نو سجایا میں قربان تے نثار جاواں حضرت عباس میرے نبی پاک علیہ السلام دے چچا مسکرا کے کہندے نے حضور میں تہاڈے پالنے وچ تہاڈیاں اداواں ویکھ کے تہاڈے پگھوڑے وچ تہاڈیاں سونیاں پیاریاں تے من مونیاں تے سونیاں اداواں ویکھ کے دل دے بیٹھا سا اودوں میرے دل نے سینے وچ کمال پا کے گواہی دے دتی سی تسی کوئی معمولی انسان نہیں تسی اللہ دے رسول بن کے آئے ہو میرے نبی مسکرا کے زلفاں بکھرا کے بولے دسو نہ چچا جان کیڑی نشانی ویکھی سی جے حسین یاداں دے چروکیاں وچ چاٹی مار کے چاچا اپنے بھتیجے نو دسن لگا عرض کیتا رأیتو کا فل مہدی رانا عمر تیری بھی سمجھ نہیں آندی بچیا لاہور جائیے تقریر کرن واسطے تو اوتھے ساڈا استقبال کر رہا ہوندا فیصلہ آباد ہو پرے کینال روڈ تے جائیے تو اوتھے یاراں دوستاں نوں لے کے ساڈا استقبال کر رہا ہوندا گوجرے آئیے ایتھے تو ٹینشن ہو کے اکو جیاں واسطاں پا کے کزماں نوں نال لے کے ساڈا استقبال کرنا ہے اوتھے جمعہ پڑھان ٹوبے جائیے اوتھے بھی تو اگے پھلاں دے ہار لے کے پہنچیا ہوندا اللہ جانے تیرے چار شاٹ نہیں یا کلا ایکو ہی شاٹ ہے اللہ تینوں سلامتیاں عطا فرمائے پترا تقریر سنیو توجہ تے پیار دے نال مصطفیٰ پاک علیہ السلام پوچھ دینے چچا جان کی ویکھیا سی جے عرض کیتا حضور میں تانوں پنگھوڑے وچ تکیا سی آقا جی تسی ایتھے نگلیاں بند کر کے نال انگوٹھا بند کر کے انگشت شہادت نال آسمان وال اشارے کر رہے سو تے میں خوش ہو رہا سا میرا بھتیجا ایڈا سیاںا ہے چند دناں دی عمر ہے تے انگلی کڈی سونی بند کردا ہے آئے ہائے میں کی کہی جانا انگلی کڈی سونی بند کردا ہے اشارے کڈے سونے کردا ہے اشارے کڈے سونے کردا ہے اشارے میرا بھتیجا میرا بچڑا کیڈا سونا اشارہ کیڈا سونا کردا ہے کہندے نے اودوں 14 طبق روشن ہوئے عرشاں دے راہیا جدوں تیری انگلی دی سیت بند کر کے میں دیکھیا نا جدھر نو تیری انگلی جاندی سی آمینہ دیا چنہ آسمانہ دا چن وجد کردہ ہویا ادھر نو دوڑا لاؤں سی اونچی آواز میں فرمائے نا میں قربان تے نثار جاواں بابا دی آبادیاں ہومن میں نثار جاواں اللہ تہاڈی اس بستی تے رحمتاں دا نزول فرمائے سبحان اللہ ایتھے تک تے بچے نوں اے گل یاد ہے اہل حدیثاں دے منڈے نوں پوچھ لو دیوبندیاں دے منڈے نوں پوچھ لو شیعیاں دے بچے نوں پوچھ لو سنیاں دے بچے نوں پوچھ لو او والا چن کے دے اشارے تے چن کے دے
इशारे ते हिलदा सी ओके गल हद हो गई तुहाडे लिए कोई पुछण दी गल है आमीना दे लाल साडे नबी पाक कमाल दे इशारे ते चांद इधर उधर जांदा सी लेकिन जेडी मैं अगली गल सुनानी है ना कि भला ये तुसीं जिंदगी च पहली मर्तबा सुननी है आका करीम ने करीब कीता चचा नु मत्था चुम के फरमाया चाचियां नाल लाड करना मेरे नबी दी सुन्नत और राणियां दे मुंडियो और सिर ते उठाओ मैं की जाना नवी बंदूक लैके ते चाचे वाल नूं फैर मार के चेक ना करे आखो कि चाचे नूं कान हो जाए भतीजे ने नवी राइफल ले लईए इन्हूं हुण उच्ची आवाज च बुलाना नहीं चाचे प्यार करन दे काबिल हुंदे ने कई बंदे कहंदे चाचे ने सानूं की दित्ता ताए ने सानूं की दित्ता ओ तेरे अप्पे नूं झूठे देंदा रिहा पूरे पिंड च साइकिल ते बहा के होर ताए कोलों की लेना सी मैं कुर्बान जावां मेरे नबी ने मत्था चुमिया अपने चचा दा प्यार नाल मुस्कुरा के फरमाया चचा जान बस साडी इक्को ही अदा ते दिल दे बैठे हो जानन दी कोशिश कीती जे कदी कि मेरे ते चन दे दरमियान मुआमला की चल रहा सी अर्ज कीता आका जी इरशाद फरमाओ जिंदगी च पहली मर्तबा तुसीं ये गल सुननी है सोनियो सिर ते उठाओ जरा मैं कुर्बान जावां आका फरमान लगे इन्नी कुल्तु उहद्दितुहु मैं चांद से बातें किया करता था मैं चन नाल गल्लां करदा हुंदा सी मैं युहद्दिथुनी ते चन मैं मुहम्मद नाल गल्लां करदा हुंदा सी वजुलहीनी अनिल बुकाई जदों मैं रोण दी कोशिश करदा सा आसमानां दा चन तरले पाउंदा सी या आमिना दे चन रोयो ना परेशान होयो ना बाबा जी तुहाडे हाथ तो सदके जावां इन्हां हत्थां 'च तुसीं 10 दा नोट दे के गए हो ना खान नो ते मेरा दिल करदा सी मैं 10 दा नोट भी चुम लवां ते तुहाडा हाथ भी चुम लवां मजदूरां नाल ते अल्लाह प्यार करदा है असीं नमाणे क्यों ना प्यार करिए मैं कुर्बान जावां आका करीम दी अगली गल मेरे बुजुर्गो तुसीं जिंदगी च पहली मर्तबा सुननी है मेरी मेहनत ते प्यार आवे ते अंदरों अग दा भावड़ बाहर कढ के जाना दे सदके जावां मुस्तफा पाक ने फरमाया मैं रोंदा सा चंद कहंदा सी सोहणियो रोयो ना असीं सदके जाइए तुहाडे तो अगली बात फरमाया वा अस्मअ वजबतहु हीन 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 तस्जुद तहतल अर्श करवाओ तर्जमा उलमा कोलो फरमाया जितो चंद सारी रात अपनी दिल नवाज चांदनी नल मखलूक खुदा नु हुनेरिया चो कढ के चांदनी नल नवाजते दिन चढ़े जदों दिन चढ़े बाबा जी मैं तुहाडे कोलों पैसे लैण वास्ते गल नहीं कीती मेरा अल्लाह जानदा अल्लाह पाक दी कसम है ना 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 बुजुर्गो मैं पैसे नहीं तुहाडे कोलों लैणे मैं तुहाडे नाल प्यार ते लाड दा इजहार कीता है मैनू अल्लाह ने बड़े दे देने ने बाबा जी आ देखो बोरा भर के मैं खरीदने ने मेहरबानी नाराज ना होयो तशरीफ रखो मैं ते तुहाडे हत्थां दी पाकीज़गी दी बात कीती है नारे रिसालत ओ माड़े बंदियां ने रिसालत नारे रिसालत नारे हैदरी उलमाए हक अहले सुन्नत उलमाए हक अहले सुन्नत ताजदारे खत्म नबूवत ताजदारे खत्म नबूवत लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह बाबा जी की करते हो तुसीं आप की करते हो काम शगल की करते हो मजदूरी करते हो क्योंकि तुहाडा हुलिया दस रहा सी तुसीं मजदूरी करते हो तो मैं तुहाडी दिल की गल बुझ लई अल्लाह तुहानूं सलामत रखे इस गल्लों नाराज ना हो कि मैं तुहाडा गिफ्ट कबूल नहीं कीता मैं क्यों कबूल नहीं कीता ये या तुसीं जाणदे हो या मैं जानदा आपां भेद जरूर खोलना है अल्लाह तुहानूं बहुत सारियां इज्जतां अता फरमाए मुस्कुरा के फरमा दिओ सुभान अल्लाह मैं कुर्बान ते निसार जावां सदके जाइए आका करीम ने फरमाया चन मेरे नाल गल्लां करदा सी मैं चन नाल गल्लां करदा सी मैं रोंदा सा चन मैनू रोण नहीं सी देंदा तरले पा के मिन्नतां करके कहंदा सी सोहणे रोयो ना अगली गल अस्मा उसी का वाहिद मुतकल्लिम वाला वजबतहु हीन तस्जुद तहतल अर्श सारी रात चांदनी दे नाल अपनी
اپنی ڈیوٹی دے کے اللہ دی مخلوق نو چاندنی چ نوا نوا کے جدو دن چڑھے اللہ دے حضور جا کے سجدے چ سر رکھدا سی اللہ دے عرش دے تھلے قبلہ رد کرو نا میری گل دا رد کرنا ہے تے عالم نو لے آؤ نا مصطفیٰ پاک فرماندے نے اسمع میں اپنے کندھاں دے نال او چاند دی سجدے چ ڈگ کے تسبیح دی آواز سندا سا او سبحان ربی الاعلی دا نعرہ ماردا سی میں پنگوڑے چ لیٹ کے سندا سا میں دبکے نہیں مارنے دبکے جمعے دے کھا لے جناب علامہ اقبال جاوید اقبال قادری رضوی ملنگ کو قبلہ دبکے انہاں کو کھا لے میرے کو مٹھی گولی لے جائے میں ہاتھ بن کے پوچھنا چاہنا گوگل تے جا کے صرف اتنی گل لکھ کے ہونے ایتھے بیٹھ کے پترو ہونے چیک کر لو لکھو دا ڈسٹینس آف ارتھ ٹو مون تے زمین دے گولے تو اے جڑا آسمانہ تے جگمگان والا چاند والا سیارچ ہے یہ کتنی دور ہے گوگل صاحب جواب دیں گے 2,40,000 میل چاند آسمان دا چاند زمین تو دور ہے بات ہو گئی تواڈے علی بچیو او جیڑا رسول اللہ دی دتی ہوئی اتھارٹی تے پاور تے قوت دے نال اوے آسمانہ دے چاند دی سجدے وچ ٹک کے سبحان ربی الاعلی دی صدائے محبت صدائے عبادت 2,40,000 میلاں دی دوری تو سن لیندے مدینہ شریف دے آئے گنبد خضرا چ لیٹ کے گوجرا شریف دے ملنگاں دا درود نہیں سن سکدا سلام نہیں سن سکدا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق علماء حق اہل سنت تاجدار ختم نبوت میں قربان تے نثار جاواں اعلیٰ حضرت نے تائیں کیا کہ دوروں نزدیک سے سننے والے وہ کان دوروں نزدیک سے سننے دوروں نزدیک سے سننے والے وہ کانے لالے کرا مت پہ لاکھوں سلام بولو مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت میں قربان جاواں اپنے آقا دا بچپن پڑھ رہے ہوں کچھ دن میرے نبی دی امی محترمہ حضرت سیدتنا آمنہ بنت وہب سلام اللہ علیہ پتر آباد رو تھوڑا پیار میرا سرمایہ حیات میں نو قبر تک یاد رہے گا صدقے جاواں کچھ دن بی بی سویبہ پاک نے پاک سعادتاں حاصل کی دیاں پھر اماں حلیمہ سعودیہ میرے نبی دو کلیجے دے نال کے مکے وچوں بنو سعد بن بکر دیاں وادیاں وچ لے گئیاں اور میرے نبی کو نہ کوئی وفا کرنا سکھے تو سلیمان تکا دے کے چلے جانے جس ماں کو نہ تینوں دعاواں لینیاں چاہیدیاں نے اس ماں نوں لوکاں دے پانڈے مانجن واسطے چھوڑ کے آپ اور کسے علاقے وچ منتقل ہو جانے تیری دولت تے تو سمجھدا ہی نہیں تیری ماں دا بھی حق ہے تو سمجھدا ہی نہیں تیرے باپے دا بھی حق ہے میں صدقے جاواں او میرے نبی نے تے چند دن دودھ پلان والی مائی دائی حلیمہ سعدیہ دے قدمہ وچ بھی اپنی چادر بچھائی سنن ابی داود شریف اور مشکات شریف وچ لکھیا ہویا ہے میرے نبی نے انہاں دیاں شاناں بھی بیان کی دیاں گل کولونی کر کے جاواں گا امام طبرانی دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ دا چھاپا حدیث پاک دی 25 جلداں دی کتاب صدقے جاواں جلد نمبر 6 صفحہ نمبر 35 اور 36 تے لکھیا ہویا ہے ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا النبی لا کذب انا ابن عبد المطلب انا اعرب العرب ولدتنی قریش ونشأت فی بنی سعد بن بکر او کما میرے نبی پاک علیہ السلام نے اپنی شہادت نبوت خود کس انداز دیتی فرمایا انا النبی لا
कादिब हो लोगो, भावे सारी दुनिया अबू जहल मिजाज बन जाए, सारी दुनिया मेरी इनकारी हो जाए, फिर भी मैं अल्लाह का सच्चा नबी रहना, ये दे विच झूठी गल ही कोई नहीं है। बेटे मेरे वजूद नु टच ना करो, मेहरबानी मैं कुर्बान ते निसार जावा। आका फरमांदे ने मैं अल्लाह दा नबी हां, दे विच झूठी गल कोई नहीं। कोई मेरे नबी दी शहादत खत्मे नबुव्वत देवे ते भावे ना देवे, किबला मेरे नबी दियां शानां ते उच्चियां ही रहनियां ने। सारी दुनिया जिदों दी ये दुनिया वजूद विच आई है, मेरे नबी दी रिसालत दे नगमे अलापे जा रहे ने, मेरे नबी दी खत्मे नबुव्वत दे डंके बजाए जा रहे ने। जिदों तक कि दुनिया खत्म नहीं हो जाती, सिलसिले चलते रहेंगे। बल्कि मैं तो जुर्रत करा एक स्टेप, पुत्र मैंने हाथ न लाओ यार मेहरबानी, मैं एक स्टेप होर लवा। क़यामत के दिन भी अल्लाह की कसम मुहम्मद के नारे बजणगे, किबला उस जुबान मौलवी की कैंची लैके कट दिओ जिहड़ी गल्लां कोलों बना के कर दी है। और मैं तो गल्लां कोलों नहीं ना बना के कर रहा। राणा साहब ताईद का शुक्रिया, मैं तो वैसे इंज हाथ वैसे ही कीता सी, मेरा स्टाइल है, पर राणा साहब ने हाथ उत्ते हाथ मार के दसिया है कि तेरियां गल्लां सानू समझ विच आ रहीआं ने। मैं कुर्बान ते निसार जावां, मलंगो सलामत रहो मेरे मुस्तफा दे दीवाने। इमाम तबरानी दे अल मुअजम सगीर दी हदीस नंबर 1112 विच लिखिया होया है, क़यामत का मैदान जिदों सजा दिता जाएगा, उच्चे नीवे तगड़े माड़े गोरे काले गरीबां दा खून चूसण वाले, माड़ियां दे मुंह विचों लुकमाए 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 रोटी खाण वाले, माड़ियां दे कोलों तन दे कपड़े खाण वाले, सारी दुनिया दे लोग एक उठे इकट्ठे होंगे। आज वो तो क्या उनके फरिश्ते भी आएंगे। ये बातें की शब्द नहीं है, दुनिया है हिसाब का। सारी दुनिया दे लोग इकट्ठे हो जाएंगे। फिर अचानक एक नूर दा झुमाका होएगा, आमिना दे लाल तशरीफ ले आएंगे, आमिना बिलाल तशरीफ ले आएंगे। कल दूर ना निकल जाए, छेती छेती मुकाइए गल। किबला एक पुराने शायर ने खूब तर्जमानी की थी, वो कहंदे हर नजर कांप उठेगी महशर के दिन, खौफ से है कले जात है जाएगा, हर नजर कांप उठे महशर के दिन, खौफ से है कलेजा दहल जाएगा, ओढ़ कर काली कमली वो आ जाएंगे, ओढ़ कर काली कमली वो आ जाएंगे, ओढ़ कर काली कमली वो आ जाएंगे, और काली कमली वो आ जाएंगे, और काली कमली वो आ जाएंगे। नक्शा खिंचा थोड़ा गया वो पुत्रो, जो मैदानी अशद सारे एंड करके इकट्ठे होके देखते होगे ना, सरकार आएंगे। अल्लामा कारी जावेद इकबाल रज़वी साहब कहेंगे, ओए ओ आ गए जे सरकार, जिन्हां दियां नातां तुहानूं सुनाई दियां होंदियां सी काली कमली वो आ जाएंगे, और काली कमली वो आ जाएंगे, हश्र का सारा नक्शा बदल जाएगा। सरकार आणगे, जिंदगी च पहली मरतबा तुसी गल सुननी है, बुजुर्ग सर उठाओ। सरकार आणगे, मेरे नबी दे सहाबा नाल नाल होणगे। ते एक मशहूर गल है, हजरत बिलाल हबशी ने मुस्तफा पाक दी सवारी दी नुकेल पकड़ी होवेगी। सदके जावां अल्लाह दी रहमत मुस्कुरा के फरमाएगी, बिलाल जी रब्बे जुल जलाल हुक्म होवे। अल्लाह फरमाएगा, मैदाने हशर विच खलो के मेरे महबूब दी संगत
سنوئی اذان پڑھ کے سنا جڑی مسجد نبوی دے مینار دے کے کھلو کے سنانا ہوندا سی کہ گل جھوٹی نہیں کر رہا. امام طبرانی دی المعجم الصغیر حدیث نمبر 1122 یعنی 1122 ایتھے گوگل تے جا کے چیک کر لو بدی نو کول ڈر ہوندا ہے. صدقے جاواں اللہ فرمائے گا بلال جی رب ذوالجلال حکم ہوئے. اللہ فرمائے گا اذان پر اج مخلوق بھی تیری اذان سننا چاہتے ہیں. کائنات دنیا رنگ و بود خالق بھی تیری اذان سننا چاہتا ہے. حضرت بلال حبشی کنا جو انگلیاں دیں گے میدان حشر کے سکتہ تاری ہو جائے گا. میدان حشر وچ خاموشیاں دا راج ہوے گا. خاموشی ٹوٹے گی. اللہ اکبر دی صدائے عظمت دے نال اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ. جدوں بلال کہن گے اشہد ان محمد رسول اللہ قبلہ آباد رہو تہاڈا پیار میرا سرمایہ حیات. اللہ دے حبیب فرماندے نے جدوں بلال دے پاک ہونٹاں وچوں میری رسالت دا نغمہ نکلے گا حضرت بابا آدم تو لگ کے قیامت دے دن تک اس دنیا وچ جتنے بھی صاحبان ایمان آئے ہون گے سارے نعرہ مار کے کہن گے اسی بھی گواہی دینے محمد اللہ دا سچا رسول ہے. جی آواز نال فرماؤ رسول اللہ یا رسول اللہ غلام ہے رسول کے غلام ہے رسول میں موت بھی قبول ہے عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد. لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. توجہ ہے سارے دی سبحان اللہ فرماؤ. آقا کریم نے خود اپنی رسالت کی گواہی دیتی. فرمایا انا نبی اللہ کذب نالی فرمایا انا ابن عبد المطلب میں عبد المطلب دا شہزادہ ہوں نالی متصل فرمایا انا اعرب العرب میں عربیاں جو بہترین عربیاں. یہ کہ پتہ کی فرمایا نہیں ولدتنی قریش منو قریش خاندان نے جنم دیتا ہے ونشأت فی بنی سعد بن بکر اور منو پالیا حلیمہ سعدیہ دے قبیلہ بنو سعد بن بکر والیاں نے حد ہو گئی. ادھر ادھر سرکار فرمایا منو حلیمہ دے قبیلے نے پالے ادھر کتابیں وچ موجود ہے سرکار آئے تے سکے ہوئے درخت ہرے ہو گئے. بکریاں دے تھنا جو دودھ دے چشمے ٹھاٹھا مارن لگ پے ہنیرے چاندنی چ بدل گئے. ہن دسو مدینے والوں منہ کر کے سرکاراں بھی پوچھ لو حضور کی منی ہے کہ تانوں حلیمہ دے قبیلے نے پالے آئی یا تسی حلیمہ دا سارا کنبہ دے قبیلہ پال کے آئے ہو. میں قربان جاواں گل دور نکل جائے گی. حدیث پڑھن لگا مصطفیٰ پاک دا بچپن سنیو ذرا. ایک دہاڑے نبی پاک علیہ السلام نے گلے چ باواں پائیاں منہ چومیاں فرمایا اما حلیمہ اپنے بچیاں دے نال بکریاں چران واسطے مینوں وی وادی وچ جان دے. قبلہ رضوی صاحب لوکی بکریاں دے چرواہے بکریاں ہور طرح چرواندے نے میرے نبی بکریاں ہور طرح چراندے نے. او دنیا دے چرواہے بکریاں چراندے نے بکریاں اگے اگے چرواہا ڈانگ لے کے پیچھے پیچھے پر میرا نبی کس سونی ادا نال بکریاں چراندا ہے. ولیل والیاں زلفاں والا اگے اگے پسو پیچھے پیچھے. ہن سنیو حدیث امام دارمی علیہ الرحمہ دی السنن شریف دار الکتاب العربی بیروت دا چھپا کل جلدہ 2 جلد نمبر 1 صفحہ نمبر 21 حدیث نمبر 14 عن ابی ذر الغفاری رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ علیک الصلاة والسلام کیف علمت انک نبی حتی استیقنت فقال یا ابا ذر اتانی ملکانی وانا ببعد بطحاء مکہ فقال فبکأ احدهما على الارض وكان الاخر بين السماء والارض فبكأ احدهما على الارض وكان الاخر بين السماء
السماء والأرض فقال أحدهما لصاحبه أهو قال نعم قال فزنه برجل فوزنت به فوزنته